القرآن المجيد والفرقان الحميد فلا أقسم بمواقع النجوم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. ایک مرتبہ محبت نہ پڑھ لو الصلاۃ والسلام رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر غم مغرق خذ بیدی سہلنا اشکالنا. اما بعد، واجب الاحترام دوستو بزرگو اور عزیز بھائیو، تسی تے میں نبی مکرم شفیع معظم نور مجسم جان دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سونے ذکر دی سونی محفل دے اندر شریک ہاں. میں دعا کرنا اللہ میری اور تہاڈی حاضری قبول فرمائے. جس محبت، جس پیار، جس چاہت، جس عقیدت، جس الفت نال حافظ عدنان احمد صاحب اور دیگر انہاں دے ساتھیاں نے کوشش کیتی، کاوش کیتی، محنت کیتی اور خوبصورت محفل پاک سجا کے مینوں تے تہانوں پاکاں دیاں گلاں کرن دا موقع دتا ہے، اللہ تعالیٰ انہاں نوں اس تے اجر عظیم عطا فرمائے. اللہ تعالیٰ اس ذکر دیاں برکتاں میرے تے تہاڈے گھراں وچ جان تو پہلے پہلے ساڈے گھراں وچ داخل فرمائے. لو جی، اے دعائیہ اور ابتدائیہ جملے میں بولنے سن تے بول لینے. ہن میرے تو پہلے چونکہ ثنا خان ناشی پڑھدے سن پئے تے تسی انج بیٹھے سو کہ بالکل اسی بولے تے کوئی خیانت ہو جانی، اسی امانت بن کے بیٹھے ہیں. تے انج میں ہن سوچن ڈیا تھا کہ یا اللہ کوئی سوکھی جی گل میرے ذہن وچ آوے جڑی میں کراں. علماء ماشاءاللہ میرے تو سینئر لوگ تشریف فرما نے، اللہ تعالیٰ میرے مسلک دے علماء دی عمراں تے حصہ وچ برکت عطا فرمائے.